اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. سب سے پہلے درود و سلام میرے امام الانبیاء پر، خاتم النبیین پر، شفیع المذنبین پر، رحمت للعالمین پر، راحت العاشقین پر، میری اور تمہاری راحت پر، میرے آقا مولا حضرت محمد مصطفیٰ پر. الصلاۃ والسلام علیکہ سیدی یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. پیچھے تک بلند آواز میں سارے درود پاک پڑھو بھائی. الصلاۃ والسلام علیکہ سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ سیدی یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. چراہیو ذرا جاگ کے رہو، ٹھیک ہے؟ ذرا ہوش نال بیٹھو ایتھے. تسی جنی دیر کہو گے اسی اونی دیر بیان کران گے. تسی سنن والے بنو، اسی سنان والے ہیں. یہ بات ہے حضور سے نسبت کی. نسبت تھی تو صدیق اکبر کی تھی، نسبت تھی تو فاروق اعظم کی تھی، نسبت تھی تو عثمان غنی کی تھی، نسبت تھی تو مولا علی کی تھی، نسبت تھی تو امام حسن کی تھی، نسبت تھی تو امام حسین کی تھی، نسبت تھی تو داتا علی اجمیری کی تھی، نسبت تھی تو معین الدین چشتی اجمیری کی تھی، نسبت تھی تو خواجہ غلام فرید کی تھی، نسبت تھی تو بابا فرید گنج شکر کی تھی، نسبت تھی تو پیر مہر علی شاہ صاحب کی تھی، اور اگر نسبت تھی تو میرے بابا جی سرکار خواجہ نور محمد چرائی کی تھی. رسالت گج کے بولو نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری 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 حیدری. اور میرے پورا سبھی پیرا نبی پیرا نبی پیرا نبی حزب اللہ ہر دم ہو گئے. روزہ رسول پر جاؤ تو شرطے کہتے ہیں یہاں پر دعا مانگنے کا کوئی فائدہ نہیں، یہاں پر دعا مانگنے کا کوئی فائدہ نہیں، تمہاری دعا قبول نہیں ہوگی. یہ جالیاں کچھ نہیں کرا سکتی، یہ جالیاں کچھ نہیں کرا سکتی. یعقوب علیہ السلام کی آنکھوں کی بینائی چلی گئی، یعقوب علیہ السلام کی آنکھوں کی بینائی چلی گئی. یوسف علیہ السلام کو مصر میں پیغام پہنچایا گیا کہ آپ کے والد کی یعقوب علیہ السلام کی آنکھوں کی بینائی جا چکی ہے. یوسف علیہ السلام نے اپنا کرتا مبارک اتارا اور کہا میرے باپ کو یہ کرتا جا کر دو، میرے باپ کو جا کر یہ کرتا دو، ان کو کہو اپنی آنکھوں پر لگائے، بینائی واپس آ جائے گی، بینائی واپس آ جائے گی. چڑاہیو جاگ کے رویو، چڑاہیو جاگ کے رویو. تاڑی بیٹری 100% ہونی چاہیے، بیٹری 100%. موشا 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 سیار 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 چورے والا چورے والا چورے والا چورے والا چورے والا چورے والا چورے والا. یوسف علیہ السلام نے اپنا کرتا مبارک اتارا اور کہا یہ یعقوب علیہ السلام کو جا کر دو، ان کو اپنی آنکھوں پر لگائیں، آپ کی بینائی واپس آ جائے گی. وہ کرتا یعقوب علیہ السلام تک پہنچایا گیا، انہوں نے اپنی آنکھوں پر لگایا، بینائی واپس آ گئی. کہ چڑاہیوں میں کیوں نہ کہاں اگر یوسف دا کرتا یعقوب نو بینائی دے سکتا ہے تے محمد دے رونے دیا جالیاں ساڑیاں مرادہ بھی پوریاں کر سکتی ہے. رسالت بکلا جو ہاتھ کٹ گیا تو نعرہ بلند کرو. نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ
ہوے ہر ویلے ہوے ہر دل ہوے میں پھر کیوں نہ کہاں کہ اگر یوسف دا کرتا یعقوب نو بینائی دے سکتا ہے تے محمد مصطفیٰ ساڈیاں دعاواں سن دے بھی نے اللہ کولو پوریاں بھی کرا دے رہے محفل وچ بیٹھے بھی حضور دے عاشق ہون محفل کران والا بھی حضور دا عاشق ہوئے محفل سے بیٹھی بھی حضور دی اولاد ہوئے ہون تسی جاگے ہو وہ نال نال ٹری جانے میرے حضرت نظام الدین اولیاء رحمت اللہ علیہ آپ دی طرف علاء الدین خلجی نے پیغام بھیجیا کہ بادشاہ سی نا انہیں کیا میں تانوں ملنا ہے میرے پیرو مرشد میں تانوں ملنا ہے وہ وقت بڑا مشہور بادشاہ سی علاء الدین خلجی نے پیغام بھجوایا میرے مرشد میں تانوں ملنا ہے میں تانوں ملنا چاہنا ہوا تو پیغام آپ تک آیا نظام الدین اولیاء تک آیا آپ نے کہا بادشاہ میرے کو آن دی لوڑ نہیں مینوں امیراں دی نہیں لوڑ مینوں اللہ دے غریباں دی لوڑ ہے مینوں امیراں دی نہیں لوڑ مینوں اللہ دے غریب بندیاں دی لوڑ ہے اگر تو ایک دروازے جو آئے گا میں دوسرے دروازے تو نکل جاواں گا تو ایک دروازے تو آئے گا میں دوسرے دروازے تو نکل جاواں گا میرے حکم دی نافرمانی نہ کری انہیں گل نہ منی آ گیا دربار تے آ گیا انہیں آگے کیا میرے پیرو مرشد نو پیغام بھیجو کہ علاء الدین خلجی آیا ہے اندروں واپس پیغام آ گیا مرشد دا کہ نہیں میں نہیں ملنا میرے کول وقت نہیں ہے اے وقت میں غریباں واسطے رکھیا ہے ہجے امیراں دا ٹائم نہیں آیا اے میرا وقت صرف تے صرف غریباں واسطے ہے چراہیو جویں ساڈا وقت صرف تاڈے واسطے ہے پیغام بھیجیا کہ پیرو مرشد نو دسو علاء الدین خلجی آیا ہے وقت دا بادشاہ آیا ہے تے جدوں اندروں پیغام وہ پہنچیا تے پیرو مرشد نے واپس پیغام بھجوایا کہ میرے کول اے وقت صرف غریباں واسطے ہے اے وقت امیراں واسطے نہیں تے چڑاہیوں میں کیوں نہ کہا ساڈا بھی وقت صرف تواڈے واسطے ہے کسے واسطے نہیں انہیں جدوں ویکھیا نا کہ دروازے تے خادم کھلوتا ہے تو دے ذہن جو خیال آیا بادشاہ دے ذہن جو خیال آیا کہ اے خادم تے ساڈے محل دے باہر چنگے لگ دے نے فقیراں دے دربار دے باہر اینا دا کی کم اینا خادمہ دا کی کم ہے فقیراں دے دربار تے اے ساڈے محل تے اچھے لگ دے نے اللہ دے ولیاں کول چنگے نہیں لگ دے فقیراں کول اے خادم چنگے نہیں لگ دے انہیں ایک پرچی پھڑی چڑھائیو واقعہ تیان نال سننا ہے ایک کاغذ پھڑیا او دے لکھیا میرے پیرو مرشد اے جڑا تہاڈا خادم دروازے تے کھلوتا ہے تے مینوں اندر آن نہیں دیندا پیا میں تہاڈے کولوں سوال کرنا وا کہ اے درباری خادم تے بادشاہ دے محل دے سامنے اچھے لگ دے نے اللہ دے ولیاں کول اچھے نہیں لگ دے پرچی جدوں نظام الدین اولیاء کول گئی تے آپ نے پڑھیا
آپ نے جلال آ گیا. آپ فرمان لگے علاؤدین خلجی تیرے دروازے تے خادم کھلوتے غریباں نو روکن واسطے, میرے دروازے تے خادم کھلوتے امیراں نو روکن واسطے. نعرہ رسالت, ہاتھ بلند کرو, ہاتھ بلند کرو, نعرہ رسالت. ذرا نعرہ مارو نو نعرے والے پیچھے پانچ بڑی ضمانت سپر پاور ایٹم کا نعرہ حیدری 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 حیدری. جدا کھائیوں کے گیت بھی گانے چاہیے نے, کہ نمک حلالی کرنی چاہیے, کہ نسنا چاہیے. اسی کھانے سرکار دیا, کھانے سرکار دیا. نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری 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 حیدری. بات بارہ چورا شریف پیرا کا پیر حزب اللہ ہر جب ہوئے ہی ہوئے, ہر ویلہ ہوئے. ذوق سے بولو, جا کے بولو, جا کے بولو. مرشد دسیا نوری وسیا ہوئے کون مقام ہے جسم و جان ہے دونوں جہاں میں چار چفیرے شمس میرے دھوپ ہنیرے عرشت ہوئے فرشت ہوئے. جھوم کے بولو اور لب چوم کے بولو, ذرا مل کر بولو, ذرا سب کو بتا دو, شور بجا دو. سانو مرشد دسیا ہے مدرج وسیا ہوئے ہر والا ہوئے. نظام الدین اولیاء نے جب وہ پرچی پڑھی کہ بادشاہ نے لکھیا کہ پیرو مرشد تسی میرے بادشاہ, میں اس دنیا دا بادشاہ تسی میرے بادشاہ. اے بندے اے خادم میرے دربار دے سامنے کھلوتے چنگے لگ دے نے, کسی فقیر دے دربار دے کھلوتے چنگے نہیں لگ دے. تے اندروں پیغام آیا, آپ نے لکھ کے بھیجیا کہ تیرے دربار دے باہر خادم کھلوتے غریباں نو روکن واسطے, فقیر دے دربار دے خادم کھلوتے امیراں نو روکن واسطے. انہیں پھر پرچی دے لکھیا یا حضور میری غلطی معاف کرو تے مینوں اپنے دربار دی کم از کم زیارت ہی کرن دو, اپنی زیارت نہیں کرن دینی تے مینوں اپنے دربار دی ہی زیارت کرن دو. اجازت اندروں مل گئی, اجازت مل گئی کہ تو دربار ویکھ سکدا ہے. وہ سب تو پہلے لنگر خانے ول گیا, علاؤدین خلجی سب تو پہلے لنگر خانے ول گیا, انہیں لنگر خانہ ویکھیا. پھر اس تو بعد وہ استبل ول گیا. جدوں استبل ول گیا اودیاں اکھاں کھلیاں رہ گئیاں کہ کوڑیاں دے پیراں دے اندر سونے تے چاندی دیاں زنجیراں نے, سونے تے چاندی دیاں زنجیراں نے, کوڑیاں دے پیراں دے اندر سونے تے چاندی دیاں زنجیراں نے. وہ ویکھ کے حیران رہ گیا. انہیں پھر کاغذ پڑھیا, پھر لکھیا میرے پیرو مرشد میرے بادشاہ اے سونا تے چاندی بادشاہ کو اچھا لگدا ہے, اللہ دے ولی کو چنگا نہیں لگدا. اے سونا تے چاندی بادشاہ کو اچھا لگدا ہے, اللہ دے ولی کو کسے فقیر کو چنگا نہیں لگدا. اندر جدو پیغام پہنچیا نظام الدین اولیاء نے کاغذ پھڑیا, او دے اوتے لکھیا بادشاہ علاؤدین خلجی تسی سونا رکھ دے ہو صاحب کے, اسی سونا رکھ رہے ہیں کوڑیاں دے پیراں اندر. نعرہ رسالت, سارے ہاتھ کر گئے, سارے ہاتھ کر گئے. نعرہ رسالت, حضور کا صدقہ کھا رہے ہیں, ہاتھ کر گئے. نعرہ رسالت, نعرہ رسالت. یار ابھی سردی پیاری جیسا تجھے ہاتھ بکھوائی دیتے ہیں, ہاتھ مار کے دو. نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری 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 حیدری. مرشد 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 سید سید حقا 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 حقا. کسی بھی بولے یار کی گل ہے. چرائیو نظام الدین اولیاء نے او دے اوتے لکھ کے بھیجیا کہ تسی بادشاہ سونا چاندی نو سام کے رکھ دے ہو, اسی اللہ دے ولی انہاں نو کوڑیاں دے پیراں اندر رکھنے ہاں. تے پھر ثابت ہو گیا دنیا دار نو پیار ہے سونے چاندی نال, اللہ دے ولی نو پیار ہے اللہ دے او دے حبیب دے نال. حق نعرہ رسالت,
پیر مہر علی شاہ صاحب گولڑا شریف تے بانی سندھ تو ایک بابا جی گولڑا شریف جا پہنچے اسلام آباد جا پہنچے اس علاقے تے جا کے پیر صاحب دی بیعت کی تھی پیر مہر علی شاہ صاحب دی بیعت کی تھی تے واپس جدو سندھ آئے نا تے کسی نے کیا پیر جی بڑے دور جا کے کسی بابا جی بڑے دور جا کے کسی پیر دی بیعت کیتی ہے بڑی دور جا کے کسی پیر دی بیعت کیتی ہے پیر تے نیڑے دا ہونا چاہیے پیرو مرشد تے نیڑے دے ہونے چاہیے نے تاکہ کم از کم پیر آ کے خوشی غمی جو شریک تے ہو سکے پیر تے نیڑے دا ہونا چاہیے تے بابا جی کہنے لگے نہیں یار میں مہر علی شاہ دا بڑا سنیا سی تے میں سوچیا کیوں نہ میں جا کے دی بیعت کر لا بابا جی نے کیا میں کیوں نہ جا کے دی بیعت کر لا جو سندھی نے کیا بابا جی کوئی فائدہ نہیں او اینی دوروں کتھوں تاڑی خوشی چاہن گے کتھوں تاڑی غمی چاہن گے تے تسی جا کے بیعت واپس موڑاؤ بیعت واپس موڑاؤ او بابا جی واپس سندھ تو نکلے واپس گولڑا شریف پہنچے رات ہو گئی آپ دے مرید نے کہا حجب پیر صاحب مصروف نے سون لگے نے تسی کل صبح ہن ملاقات کرے ہو اوتے ہن سو گئے بابا جی تے بابا جی نے خواب چ کی ویکھیا کہ پیر مہر علی شاہ صاحب دا ہاتھ ہے اونا دے مرشد دے ہاتھ اندر اگو اونا دے مرشد دا ہاتھ ہے اونا دے مرشد دے ہاتھ اندر تے اینڈ تے جا کے سب دا ہاتھ ہے رسول اللہ دے ہاتھ اندر سب دا ہاتھ ہے رسول اللہ دے ہاتھ اندر بابا جی اٹھ گئے بابا جی کمنا شروع ہو گئے بابا جی ساری رات سو نہ سکے اگلے دن صبح ہو گئی سامنے دیکھیا پیر مہر علی شاہ صاحب آ رہے نے سامنے دیکھیا پیر مہر علی شاہ صاحب آ رہے نے پیر مہر علی شاہ صاحب پوچھنے لگے بابا جی ہون تاڑا کی فیصلہ ہے ہون تاڑا کی فیصلہ ہے ہون بھی بیعت واپس موڑ دیجئے بابا جی نے کہا یا حضور غلطی ہو گئی ہے میں نہیں سی جانتا تاڑا ہاتھ رسول اللہ دے ہتھا چے تاڑا ہاتھ رسول اللہ دے ہتھا چے پیر مہر علی شاہ صاحب نے اگو تاریخی جملہ بولیا آپ نے فرمایا جنہیں مرشد رو پڑھ لیا انہیں محمد رو پڑھ لیا جنہیں مرشد رو چھڑ دیتا انہیں محمد رو چھڑ دیتا جب سمجھ گئے اکبر بلند کر کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری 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 ہم اپنے نبی کو دلدار نبی کو لجپال نبی کو منٹھار نبی کو ہم سونے نبی کو ہم سونے نبی کو ہم سونے نبی کو ہم اپنے نبی کو ہم اپنے نبی کو ہم اپنے نبی کو ہم پیارے نبی کو ہم پیارے نبی کو جن نے اپنے مرشد نو جان لیا انہیں رسول اللہ نو بھی جان لیا جن نے اپنے مرشد نو چھڑ دیتا انہیں رسول اللہ نو چھڑ دیتا تے چرائیو پھر میں کیوں نہ کہاں جن نے محمد دے نور نو پا لیا جن نے نور محمد نو پا لیا جن نے محمد دے نور نو پا لیا سمجھو اس نے محمد نو بھی پا لیا جن نے محمد دے نور نو چھڑ دیتا نور محمد نو چھڑ دیتا انہیں محمد نو بھی چھڑ دیتا محمد شرپوری رحمت اللہ علیہ آپ دے کول ایک مولوی صاحب آئے مولوی صاحب نے سوال کیتا میاں صاحب میں نویا دسو کہ واقعی حضور حاضر ناظر نے کہ واقعی حضور حاضر ناظر نے میاں صاحب نے کہا میں تینوں تیرے سوال دا جواب دینا وا پہلے تو یہ پیالہ پھڑ تے پانی دا پیالہ پی لے پھر میں تینوں تیرے سوال دا جواب دینا وا کہ واقعی حضور حاضر ناظر نے اس مولوی صاحب نے جدو پیالہ پھڑیا نا تے پانی چ ویکھیا تے کہ روزہ رسول سی پانی دے اندر روزہ رسول دا اکسی تے او مولوی صاحب پانی نہ پین میاں محمد شرپوری نے پوچھا مولانا پانی کیوں نہیں پیندے پے
पानी क्यों नहीं पींदे पे? मौलवी साहब कहन लगे पानी किवें पीवा, अगे ते रोजा रसूल है। पानी किवें पीवा, अगे ते पानी दे अंदर रोजा रसूल है। ते आप नू वजद आ गया, मियां मोहम्मद शरपुरी नू वजद आ गया। आप फरमान लगे ओ चलिया तू इत्थे बह के ओनू वेख सकदे है, अगर तू इत्थे बह के मुहम्मद नू वेख सकदे है, ओ मदीने विच बह के तेनू भी वेख सकदा है। नक्शबंदी रहमतुल्लाह अलैह, पीर नक्शबंद, आप बुखारा शरीफ तो अफगानिस्तान चले गए, बुखारा शरीफ तो अफगानिस्तान चले गए। अगे आपने मुरीदा ने आपका इस्तकबाल किया, आपने मुरीदा ने आपका इस्तकबाल किया, जिवें सईद पिंडर ने साडा इस्तकबाल किया है, जिवें सईद पिंडर ने साडा इस्तकबाल किया है। आपने मुरीदा ने आपका इस्तकबाल किया। एक काफिर बच्ची दूर खड़े होके ए सारा मंजर देख रही थी, वो अगे हुई ते पूछा मुरीदा नू ए कौन आया है, ए कौन आया है? मुरीद कहन लगे ए साडा मुर्शिद आया है, ए साडा मुर्शिद आया है, अल्लाह दा वली आया है, ए साडा मुर्शिद आया है। ते बच्ची ने पूछा कि मैं अगे होकर उन्हें मिल सकनी आ? मुरीदा ने कहा क्यों नहीं। वो बच्ची अगे हुई, उन्हें पूछा पीर जी मेरा इको ही सवाल है, मैनू दसो मुर्शिद कौन होंदा है, मुर्शिद कौन होंदा है? पीर नक्शबंद ने तारीखी जुमला इरशाद फरमाया कि जेड़ा अपने मुरीद दे औखे वेले कम आए ओही मुर्शिद होंदा है। जेड़ा अपने मुरीद नू दुख च याद रखे नाल सुख च भी याद रखे ओ पीर होंदा है, ओ कामिल मुर्शिद होंदा है। तो काफिर बच्ची ने कहा अगर गल इंज है ते मैं भी मुसलमान होनी आ, मैं भी तुहाडी बैत करनी आ। काफिर बच्ची कह के उथों निकली ते क्या मेरे वास्ते भी दुआ करियो, हुण तुसी मेरे पीर हो ते मेरे वास्ते भी दुआ करियो। जिथे भी रवेंगी साडे साए थले रवेंगी, चुराइयो तुसी जिथे भी रहोगे साडे साए थले रहोगे, जिथे भी रहोगे नूरे मुहम्मद दे साए थले रहोगे, जिथे भी रहोगे बाबा जी सरकार दे साए थले रहोगे। आपने भी नक्शबंद ने फरमाया जा बेटा तू जिथे मर्जी जा, जिथे भी रवेगी साडे साए थले रवेगी। ओ बच्ची नू पीर दी दुआ सी, उस बच्ची नू उस मुरीदनी नू अपने पीरो मुर्शिद दी दुआ सी। बच्ची जाके बादशाह दे महल अंदर सीनियर मुलाजिम भर्ती हो गई, सब तो सीनियर मुलाजिम भर्ती हो गई। सब जिन्ने मुलाजिम सानू हसद करना शुरू हो गए, कहते साडे तो बाद आके साडी सीनियर किवें बन गई है, साडे तो बाद आके साडी सीनियर किवें बन गई है। मैं किन्ना जिदे पीछे मुर्शिद दी दुआ होए और छेती छेती सीनियर बन जाता है, जिदे पीछे मुर्शिद दी दुआ होए और छेती छेती जूनियर तो सीनियर बन जाता है। जिंज ओ बच्ची जूनियर एच सीनियर बन गई, सारे हासिदीन ओदे तो हसद करना शुरू हो गए कि ए इन्नी जल्दी आके इन्नी छेती इन्हें मुकाम किवें पा लिया, बादशाह दी नजर च इन्नी छेती मुकाम किवें पा लिया। उन्होंने सब ने रल के उस बच्ची दे खिलाफ साजिश की थी। उन्होंने एक बादशाह दा कीमती हार चुरा लिया ते नाम उस बच्ची दा लगा दिता कि इस बच्ची ने वो हार चोरी कीता है, इस बच्ची ने वो हार चोरी कीता है। बादशाह ने बिना सोचिया फैसला सुना दिता कि इस बच्ची नू छत ते ले जाके धक्का मार के थल्ले सुट दवो, इस बच्ची नू छत ते ले जाके धक्का मार के थल्ले सुट दवो। उस बच्ची ने छत ते जदों ले जाया गया, बच्ची ने पहली आवाज लाई पीर नक्शबंद जी मैनू बचा ना जावो, ताड़ा मुरीद मुश्किल च मैनू बचा ना जावो। कोई ना आया, फिर बच्ची नू धक्का मार दिता गया। उस बच्ची ने फिर आवाज लाई बाबा जी हूं ते बचा ना जावो। जदों बच्ची बिल्कुल जमीन दे नेड़े आ गई, उन्हें फिर आवाज लाई पीर जी मेरी जान चली है, मैनू हूं ते बचा ना जावो।
فونن اوتھے کسی نے آ کے انہوں ہتھا چ اٹھا لیا کسی بابے نے آ کے اس بچی نو ہتھا چ اٹھا لیا کیا مرید نہیں گھبرانا نہیں تیرا پیر آ گیا ہے کیا سعید پنڈر گھبرانا نہیں تیرے دوویں پیر آ گئے ہیں تیرے پیچھے پاور چوڑا شریف دی ہے بابا جی سرکار دی ہے کسی میدان چ ناکام نہیں ہوئے گا ہر میدان چ کامیاب ہوئے گا اس بچی نے پوچھا بابا جی بخارا تے بڑا دور ہے تسی بخارے تو اینی چھیتی ایتھے کتنے آ گئے ہو بخارے تو اینی چھیتی ایتھے کیویں آ گئے ہو کیا میری مریدنی جویں تو چبارے تو ایتھے آئی ہے نہ بخارے تو ایتھے آخری واقعہ دے تانوں انشاءاللہ اگلے سال پھر ملن آواں گے انشاءاللہ بابا فرید گنشکر رحمت اللہ علیہ پاک پتن والی سرکار ویک فقیرہ اللہ دیا آپ ایک جگہ تو لنگے اگے ایک عورت چکی پیس رہی سی ایک عورت چکی پیس رہی سی اور چکی دے دو حصے نے ایک او دا اپر پارٹ ایک او دا لوور پارٹ او دے دو حصے نے او دے اندر دانے نو پیسیا جاندہ ہے پھر او دا آٹا بندہ ہے او عورت دانیاں نو پیس رہی سی چکی چلا رہی سی دانیاں تو آٹا بندہ جا رہا سی بابا فرید گن شکر کولوں دی گزرے آپ اشک بار ہو گئے آپ نے رونا شروع کر دیتا کہ جو اینا دانیاں نال ہوندہ پہ اوہی روزے محشر اس امت نال بھی ہوئے گا کیا چکی چ پیسے جان گے اے چکی چ پیسے جان گے آٹا بن بن کے نکلدا جائے گا اگے بیٹھی عورت بھی اللہ دی ولی تھی اگے بیٹھی عورت بھی ولیہ تھی انہیں ایک حصہ اتل والا چوک دیتا اتل والا حصہ چوک دیتا تے کیا ویک فقیرہ اللہ دیا ویک فقیرہ اللہ دیا ذرا کن دلے دے کھول اے تک لے او بچ کے نہیں جڑے بیگے کلی دے کھول رسالت بچ کے بولو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری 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 دار چورا شریف پیرا نبی سونے پیر لاجپال پیر باغبان پیر بے مثال پیر لاجواب پیر سونے پیر یعنی او دانے بچ گئے نے جڑے کلی دے کول رہ گئے او لوگ بچ جان گے جڑے اللہ دے ولی دے کول رہ گئے لوگ بچ جان گے جڑے اللہ دے ولی دے کول رہ گئے روزے محشر جدو فرشتے وڈے وڈے عبادت گزارا نو جہنم وال لے کے جا رہے ہون گے اوتھے خواجہ نور محمد چڑائی دے غلام بھی کھلوتے ہون گے اوتھے بابا جی سرکار دے ملانو بھی کھلوتے ہون گے تے تسی سارے ہستے پہ ہوو گے مسکراندے پہ ہوو گے
سرکار دے غلام ایک زبان سے یہی بولن گے ویک فقیرہ اللہ دیا ذرا کٹ دلے دے کول اے تک لے او بچگری جڑے بیگے ولی دے کول اے تک لے او بچگری جڑے بیگے نور محمد دے کول اے تک لے او بچگری جڑے بیگے آبت اجاز دے کول سبحان اللہ ہون بخت چنگے ملے پیر کامل اے تے رب دا بڑا احسان سمجھو جن ویکھیا یاد خدا آوے کامل ولی دی خاص پہچان سمجھو حضرت شاہ نصیر چراغ